کافی چر ہو گیا وا نا چٹنی بنا کے نہیں کھادی سی، تے بڑا دل کیتا، میں کہیا چلو دھنیا وی پیا، پودینہ وی پیا، تے چٹنی بنا کے اج کھانے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک اے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ ماشاءاللہ صبح صبح دے 6 وجے the time آ تے لکڑیاں جیہڑیاں سی نا ٹکن والیاں پئیاں۔ میں کہیا چلو نا عمران کہہ کے نا لکڑاں ٹکوا لینی، کیونکہ ہجے گھر فیر کم تے چلی جانا۔ جی بیگم صاحب، السلام علیکم۔ تسی کر کے دسیا کہ نا اج نا سورج گرہن لگا ہویا، کیونکہ موسم جیہڑا نا خراب آ، جیہدی وجہ توں سانوں پتہ ہی نہیں چلیا کہ سورج گرہن کس ٹائم the لگا۔ تے صبح دا لگا ہویا سی، سانوں پتہ ہی نہیں سیگا۔ تے جدوں سانوں ویڈیو سی نا، ویڈیو دیکھی سی عمران نے نا کم تے اتھے، تے جدوں دیکھی تے اس ٹائم مینوں کال کیتی، دسیا بھئی سورج گرہن لگا وا تے لائٹ ویکھنی نہیں ہے، چل فیر تسبیح کر لے۔ بیگم صاحبہ، آٹا وی میں لے آیا، ہیں؟ ٹھیک۔ آ اماں جی دے چنے لو، اماں جی دے چنے تہاڈے آ گئے، ٹھیک ہو؟ ہن خوش ہو؟ ہن دعا کرو میرے واسطے، دعا کرو، دعا۔ سلامت ہووے، اللہ دی ذات باجھ نہ لگے، دی ذات آ تندرستی والا ہووے، ٹھیک ٹھاک ہووے، اللہ دی ذات آ۔ آمین ثم آمین۔ ماشاءاللہ جی، اماں جی نے وی کافی زیادہ دعاواں دتیاں تے باقی اللہ تعالیٰ خیر کرے گا اور میرے بھین بھراواں دیاں دعاواں میرے نال۔ سب توں بڑی اللہ تعالیٰ دی ذات آ جیہڑی تندرستی اور صحت تندرستی اور لمبی زندگی دین والی اے۔ تر تر کے نا پیدل میری بس ہو گئی تے نالے مینوں نا لگ گئی بھکھ۔ نکل جا۔ ہاں؟ جاندے سی گھڑے چ پانی پین واسطے۔ اچھا۔ ہتھوں ڈگ گئے۔ ہتھوں ڈگ گیا؟ خیر؟ آلو بخارے؟ نہیں، گھے۔ اچھا، گھے۔ میں گھے ہی لین چلا۔ سرکار، تسی مینوں کہہ تا، میں رنگیلی تے پہلے ہی بہہ گیا۔ اچھا جی۔ ہاں، میں گھے ہی لین چلا۔ پتہ ہی نہیں۔ اچھا، ایڈیاں وڈیاں اللہ نے اکھاں دتیاں، میں رنگیلی تے نہیں بیٹھا نظر آ رہیا؟ رنگیلی تے بیٹھے نظر آ رہے، مینوں ایہہ نہیں پتہ سی کیوں بیٹھے ہیں۔ سبزی وغیرہ گھر ہے نہیں سی تے میں کہیا چلو گھے تے لین آئی آں تے نال سبزی لے جاں۔ بیگم صاحبہ نے کہنا عمران سبزی ہے نہیں، پکانی ہے، فیر چکر لگنا۔ بیگم صاحبہ، گھے آ گیا۔ میں چلا گیا سبزی دکان تے، میں اوتھے دیکھیا جا کے اوہی عربی، اوہی انگلش، اوہی پشتو، اوہی فارسی، سارے کچھ اوہی سبزیاں پئیاں سی، یعنی کہ کریلے، گھیا، توری، بھنڈی۔ میرے کو سمجھ نہیں آئی، فیر میں نہیں لئی، میں فیر کلا گھے لے کے ہی آ گیا۔ اے لے۔ نا عمران، ملے یا نہیں؟ اور کل کس وجہ توں لبھ رہے ہیں؟ کیونکہ جیہڑا اسی اتھے لکڑی دا سٹینڈ لگایا سی نا، سارا دیکھو کہ گریا پیا وا نیچے، بالکل سارا کچھ تہس نہس ہویا پیا۔ تے جیہڑی آ سامنے دیوار نال پھٹی نظر آ رہی ہونی نا، ایہی اسی اتھے لگائی سیگی تے اتھوں دیوار چوں نکل کے پتہ نہیں کدھر چلی گئی۔ تے اس واسطے ہن اسی ایہہ ڈبی لکڑی دی نا چھوٹی جیہی بنا کے پھٹی تے فیر دیوار تے لگاواں گے۔ ہاں، اوئے ہوئے۔ دیکھو کہ کنا زیادہ کھڈا ہویا، صرف مٹی اتے تے سائیڈاں تے ماڑی ماڑی کھڑی سیگی، سارا دیکھو اندر جا رہی ہے نیچے تک کہ جیہڑیاں دیوار دی اٹاں نا اوہ نظر آن لگ گئی نیاں دی۔ دیوار دے وچ ایداں اٹ تھوڑی کڈھ کے نا، تے فیر بالا رکھ کے تے فیر کراں گے، نالے مضبوطی وی ہو جائے گی، نالے سانوں پھٹیاں گٹکے لگان دی وی ضرورت نہیں پئے گی۔ ہن جیہڑا اسیں کی کہ شاپر ایہدے اتے چڑھا کے تے فیر زمین دے وچ کراں گے، تاکہ لکڑیاں نوں سیوی نہ کھاوے۔ بس ایہہ ہے کہ گرے نہ، کیونکہ پچھلی واری اسیں جدوں تیار کیتا سی نا تے سامان سارا رکھ لیا، اسیں کہیا کہ بڑا مضبوط ہو گیا۔ ہجے 2 کو منٹ رکھ کے اسیں سائیڈ تے ہوئے آں تے اکدم سارا سامان فیر ٹھاہ دینی نیچے ڈگ گیا۔ الحمدللہ کم سارا فائنل ہو گیا، بس صفائی کرن والی رہ گئی سی تے اس واسطے عمران ہن صفائی وی نال کر رہے۔ الحمدللہ عمران نے باقی تے سارا جیہڑا کم نا اوہ تے کر لیا وا، تے اس توں علاوہ جیہڑا نا، جیہڑا پیپ دے نیچے جیہڑا بارش دی وجہ توں نا دھوڑی جیہی اکٹھی ہوئی سی تے ہن کہہ رہے کہ چلو ایہہ وی صفائی ہو جائے گی نال۔ عمران نا توڑی جیہڑی ہے نا، ایہہ چک اکٹھی کر کے نا، تے ایتھے جدھرلی سائیڈ تے اسیں جگہ ٹویا جیہا پیا سیگا، ایتھے مٹی پا تی، ہن ایہدے اپر چھنکا دینی ہے۔ فیر اس توں بعد پانی چھنکاواں گے نا تے جم جائے گی جگہ۔ اج نا میں بڑے مزیدار نا دوسرا دھنیے تے پودینے دی چٹنی بنانی ہے تے دیکھیے کنی مزیدار بندی۔ تے اج بڑا کافی چر ہو گیا وا نا چٹنی بنا کے نہیں کھادی سی تے بڑا دل کیتا، میں کہیا چلو دھنیا وی پیا، پودینہ وی پیا تے چٹنی بنا کے اج کھانی۔ کونڈی دے وچ نا میں دھنیا تے پودینہ تے دوسرا لہسن، ایہہ تنے چیزاں مکس کر کے نا تے کٹن ڈئی آں تے ہن ایہناں نوں اچھے طریقے نال کٹ لئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی نا چٹنی جیہڑی نا بہت ہی مزیدار بنی ہے، چٹپٹی۔ تے تسی وی اپنے گھر چ ضرور ٹرائی کرنی ہے تے دیکھنا انشاءاللہ تہانوں وی بڑا مزہ آئے گا۔ تے میں تے بنا رہی ہاں، نال چٹنی بنائی تے نال ہی میں کہیا چلو رائتہ وی بنانی ہاں۔ اماں جی نے چٹنی کہہ رہے کہ نا مرچاں زیادہ ہونیاں وا تے مینوں نا وی تھوڑی ہلکی جیہی جیہڑی مرچ ہووے نا تے اوہ مینوں انا کو کڈھ کے تے سائیڈ تے کر دے، بعد چ تسی اپنی مرچ پا لیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کی پکایا؟ ماشاءاللہ جی، اماں جی دی چٹنی کر دتی ہے تے ہن جی اپنی جیہڑی چٹنی دے وچ مرچ تھوڑی ہور مکس کر لینی چٹنی والی۔ دیکھو، اک دم بازار والا رائتہ تیار ہو گیا۔ جی، بازار والا ہی کھانا سی تے فیر گھر بنان دا کی فائدہ ہے؟ بازار والے رائتے دے وچ بہت مصالحے پائے ہوندے۔ ایہدے وچ اپنا ایہہ نا گھر دے وچ جیہڑا بنایا ہوندا، اوہ زیادہ زبردست ہوندا وا۔ ہاں، گھر دے وچ، ایہدے وچ گلاب پایا توں، ہیں؟ ایہہ چ گھر والیاں دا پیار وا۔ اچھا، واہ بھئی واہ، چھا گئی ہے۔ نمک جیہڑا نا رائتے چ گھٹ سیگا تے ڈبے چ وی دیکھو کہ بالکل ختم ہو گیا سی، اس لئی نا پیکٹ جیہڑا میں ہن چک کے لئی، میں کہیا نال ہی بیٹھے بیٹھے پا کے تے فیر رائتے دے وچ پورا کر کے فیر مزے نال کھانے، کیونکہ اگر نمک نہ ہووے کھانے چ تے فیر مزہ ہی نہیں آندا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج جیہڑا نا ساڈا کھانا سی اگے مغرب توں پہلے اسیں کھا لئی دا تے اج سانوں مغرب توں تھوڑی جیہی لیٹ ہو گیا وا تے ہن مغرب دی اذان توں بعد اسیں کھانا کھا رہے ہاں۔ وجہ کی بنی کہ کیوں کھانا لیٹ ہویا؟ اس وجہ توں ہویا کیونکہ جیہڑا ساڈا لکڑی دا سٹینڈ آ نا، اوہ اسیں صحیح کردے رہے آں۔ بسم اللہ۔ ہمسایہ اوہناں نال آئے، چاول بوائل کیتے، نال ثابت مسر وی اُپر پائے ہوئے تے نال اسیں اُپر رائتہ پا لینے آں تے بڑے مزے دے نال نوالا بنا کے تے کھانے آں۔ ماشاءاللہ جی، سبحان اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، رات دا کھانا کھا کے نا بڑا ہی مزہ ہی آ گیا۔ تے اج دے ولاگ دا میں ایتھے اینڈ کروں گی۔ امید کر رہی میرے بھین بھائی نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اور تہاڈے دل توں میں محبت دا نا شکریہ ادا کردی ہاں تے اسے طریقے نال میرے نال ایداں پیار نال تے ساڈا ولاگ نوں سپورٹ کردے رہو۔